کملی والے دے عاشق سیاپ جاندے۔ بلند آواز سے کہہ دیں سبحان اللہ۔ سبحان اللہ۔ کملی والے دے عاشق سیاپ جاندے، سینہ عشق دے نال بھرپور ہوندا اے۔ بھاویں رنگ دے ہون سیاہ کالے، پر چہرے تے نور ضرور ہوندا اے۔ تے سدا موجاں دے وچ غلام رہندے، ہر دکھے زمانے دا دور ہوندا اے۔ منے جیہڑا وی نبی نوں نور شاکر، اوہدے اپنے منہ تے نور ہوندا اے۔ اوہدے اپنے منہ تے نور ہوندا اے۔ نبی دور اے، نبی دور اے عقل دے انھیاں لئی۔ ہووے نظر تے سوہنا دور کوئی نہیں۔ اوہدے جلوے ہر تھاں کھلرے نیں، تینوں ویکھن دا کملیا شعور کوئی نہیں۔ تے تیری حشر دے وچ لت رول ہونی، تینوں لبھنے ہوراں قصور کوئی نہیں۔ کیویں منے، او کیویں منے نبی نوں نور شاکر، جیہدے اپنے منہ تے نور کوئی نہیں، جیہدے اپنے منہ تے نور کوئی نہیں۔ ایک دفعہ دونوں ہاتھ اٹھا کے کہیے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور اونچا کہہ دیں سبحان اللہ۔ جیہدے اپنے منہ تے نور کوئی نہیں۔ شالا جیون بچڑے سیداں دے، گندے مندیاں نوں گل لائی پھردے۔ شالا جیون بچڑے سیداں دے، گندے مندیاں نوں گل لائی پھردے۔ اسیں رڑھ جاندے، ککھ بچدا نہ، چھلاں وچ وی سخی۔ ترائی پھردے۔ سارا فیض ہے شاکر نسبت دا، جیہڑے لوک ہتھاں تے چائی پھردے۔ جیہڑے لوک ہتھاں تے چائی پھردے۔ اوہدے نال، اوہدے نال کدورتاں پھبدیاں نہیں، جیہدا نانا پاک رسول اے، جیہدا باپ اللہ دا شیر ہووے، جیہدی ماں دا نام بتول اے۔ تے گل مکدی یار مکا دیواں، کی دینا شاکر تول اے۔ او جیہدی نال حسین دے نہیں بندی، اوہدا جمنا ای یار فضول اے۔ اوہدا جمنا ای یار فضول اے۔ چہرہ، چہرہ حضور دا جیہڑے وی رہے تکدے، چہرہ حضور دا جیہڑے وی رہے تکدے، اوہناں بخت بلنداں دا واسطہ ای۔ چہرہ حضور دا جیہڑے وی رہے تکدے، اوہناں بخت بلنداں دا واسطہ ای۔ جنہاں نال بنی تطہیر چادر، اوہناں سچیاں تنداں دا واسطہ ای۔ تے کربلا وچ، کربلا وچ جیہڑے شہید ہوئے، اہل بیت فرزنداں دا واسطہ ای۔ اج سب دی جھولی بھر آقا اویس قرنی دے دنداں دا واسطہ ای۔ اویس قرنی۔